اوہدے کوئی سی ماں باپ۔ اچھا جی۔ اک سیگا بچہ اوہناں دا۔ ہاں جی۔ غریب گھر سیگے۔ اچھا جی۔ اوہناں نے اوہنوں، اپنے پت نوں، نکے جیہے نوں بکریاں لے دتیاں۔ اچھا جی۔ جدے بکریاں لے دتیاں تے اوہ بچے نے نا بکریاں چارن جانا۔ اچھا جی۔ اوہدے نال بکریاں والے ہور وی تیار ہو گئے، اکٹھیاں نے چل جانا۔ آپ اکٹھے چارن چل جانا بکریاں۔ ماں نوں وی پت بڑا حوصلہ ہویا۔ اچھا جی۔ کہ دیکھو میرے پت دے نال کوئی بکریاں والے ہیگے آ۔ ہاں جی۔ کوئی ڈر نہیں ہیگا، کوئی بگھیاڑ نہیں کھا سکدا، کوئی چک نہیں سکدا۔ جی امی جی۔ ماں نے بڑی خوش رہنا۔ ہاں جی۔ اک دن نا اوہناں نے کی کیتا، بچہ لکو لیا۔ اچھا جی۔ جدے بچہ لکو لیا تے ماں نوں کہن لگے کہ تیرے پت نوں بگھیاڑ کھا گیا۔ اچھا جی۔ جدے کہیا تیرے بچے نوں بگھیاڑ کھا گئے۔ ہاں جی۔ تے ماں تڑفدی آ، روندی آ، ہائے میرا پت کتھے گیا؟ ہاں جی۔ ہائے میرا پت کتھے گیا؟ کدی دعاواں منگدی آ، کدی سجدے پیندی آ، غشیاں پیندیاں، ہائے میرا تاں پت چند سیگا۔ ہائے۔ میرا تاں پت ہیرا سیگا۔ ہاں۔ میرا تاں پت جدے گھر آؤندا سی، مینوں تاں اپنے پت ورگا نظر کوئی آؤندا ہی نہیں ہیگا۔ کہ اوہ بکریاں والا کہن لگا کہ ماں توں رو نہ، ہور وی کوئی آیا کہ تیرا پت اکو سی، لے توں اوہدے نال وی سوہنا پت لے لے۔ اپنا پت دے دتا۔ ہاں، اپنا پت اوہناں نے دے دتا۔ ہاں۔ کہ تیرے پت نوں لے گیا بگھیاڑ۔ ہاں۔ کہ توں نا آہ پت لے لے، ایہنوں پت بنا لا۔ اچھا، اوہ مطلب اوہدے نالوں سوہنا سی؟ اوہدے نالوں سوہنا۔ ہاں۔ تے کم کرنے والا، ہاں۔ اچھا، تعلیم وی اچھی۔ ہاں۔ تے توں ماں آہ لے لا۔ اچھا، تے جیہڑا اوہدا پت سی، اوہ کالا سی؟ اوہدا پت کالا سیاہ۔ اچھا، تے اوہنوں چند کہندی سی؟ ہاں، اوہنوں چند کہندی سی، کالا سیاہ۔ نہ کپڑیاں چوں میل کڈھنی، سادہ جیہا، سدائیاں منگن، پاگلاں منگن۔ بھولا جیہا بچہ سی۔ بھولا جیہا بچہ۔ ہاں جی۔ ماں پیو نے وی ایہہ کہنا، ساڈے پت نوں نظر نہ لگ۔ ہائے، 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 ہائے۔ اوہنوں کپڑے وی سوہنے نہیں دینے بئی نظر نہ لگ جاوے۔ اچھا جی۔ تے ہیگا کالا سیاہ سیگا۔ اچھا جی۔ تے جدے اوہ بچے نوں کہیا، لے ماں جی توں رو نہ، توں آہ سوہنا جیہا بچہ لے لا۔ اچھا، بئی ساڈا پتر لے لا۔ ساڈا پتر لے لا، ہور اسیں تیرا اوہ بچہ نہیں دوا سکدے۔ ہاں جی۔ کہ جو اللہ نوں منظور آ، اللہ وچھوڑنے والا، اللہ ہی ملاؤنے والا۔ ہاں جی۔ جدے ماں نے دیکھیا، ماں کہندی، میں تاں کدی وی نہ ایہہ پت لواں۔ ہائے۔ ہائے، میرا تاں ہیرا سیگا، اوہ میرا تاں چند سیگا، میں اس بچے نوں کی کراں؟ اچھا جی۔ اللہ دی قدرت، اوہناں نے فوراً نا اوہدا بچہ دے دتا۔ اچھا جی۔ ماں نے سینے لایا، پے نے سینے لایا۔ لبھ کے دے دتا؟ ہاں، لبھ کے، آپے لکویا سیگا۔ اچھا جی۔ ماں دا دل دیکھنے دے ماریاں نے۔ ہاں، ہاں۔ تے ایہہ کہندے نا، لے سارے ہی کالا آ، ایہہ منڈا چنگا نہیں ہیگا، ایہہ تاں سوہنا، بئی ایہہ سوہنا بچہ لیندی اے کہ نہیں لیندی؟ ایہہ تاں سوہنا ہی نہیں ہیگا، ایہہ تاں بہت ہیگا وی سدائی جیہا اے۔ ہاں جی۔ تے اوہناں نے سوہنا پت دے دتا اوہنوں، بہانے دے نال بچے نوں پراں کر لیا۔ اچھا جی۔ تے ماں نے اوہ سوہنے بچے ول تکیا وی نہیں کسے دے ول۔ ہائے۔ تے ماں کہوے، ہائے میرا تاں چند سیگا، ایہہ میرا تاں ہیرا سیگا، اپنے پت نوں کہوے۔ تے جدوں اپنا دیکھیا تے جپھیاں پاؤن لگ گئی۔ جدے اپنا پت کالا جیہا ملیا نا، تے اوہنے سینے نال لایا، کہندی، اللہ تیرا شکر اے۔ اپنے پت نوں سینے نال لایا تے ماں نوں گورے رنگ دا پت نہیں چنگا لگا، اوہنوں اپنا ہی پت چنگا لگا۔ تے گل کرنے دا مقصد ایہہ آ کہ ماواں نوں پتر پیارے ہوندے آ۔ اگر کسے دا کوئی پت کالا آ، کوئی ناسمجھ آ، بھولا آ، سدھا آ، ہاں جی۔ تے کسے نوں وی تسیں برا نہ کہیا کرو، ماواں دے دل دکھدے آ۔